ہنیرا ہے ادو بھی ہے پردہ اللہ دا نور ہے چار قرآن دیاں آیات بینات جو بر حق قیامت تک سچ او میں پڑھنا پردے سے تقریر ختم میں اپنی ذاتی گل کوئی نہیں کی دین دس ہے آکام دس ہے گناہ تو منع کیتا ہے نیکی دی اور عالم دا فرض ہے اگر انج نہیں کریں دا اللہ تعالیٰ انہوں قیامت کو حساب لمنے اے تیرا منبر تے بانا ایک عہدہ سی تینوں رب والو نبی دے وسیلے ملے اس عہدے دا جی میں استعمال کیتا ہے ان دا حساب دے چار آیات اللہ دے قرآن دیا پڑھ دیں یہ 70,000 فیس والا مولوی نہیں پڑھتا کیوں اس پہلے 70 لے لیا اکاؤنٹ چلا گیا ہوں اس 35 منٹ تقریر کرنی ہے کیونکہ وہ ایک تقریر نہیں کرتا ایک دن نے جو دیا 5 تقریر ہوندی ہے پنجے پاسو 70 سٹیج وکھرا ہوں اس 35 منٹ بیان کرنا ہے 10 منٹ میلاد پڑھ سی 5 منٹ میزبان دی تعریف کر سی 35 منٹ ختم اگلا سال ہوتا پکا جس لئے میزبان دی تعریف ہونی اس جنت دی ٹکٹ دے ہونی اس آخنا میں رات خواب ویکھا تو مدینے گیا کھلا ہے ایدو نبی دے روزے دی جالی ایدو گنبد خضرا تو چھاوے کھلا ہے بڑا خوش کھلا ہے میں رات خواب ویکھا آئی تیرے کل ملاد تے آیا بیٹھا اس آخنا اگلا سال ہی پکا ہی بڑا قرآن اللہ سونے دا پاک کلام جڑا نور ہے اللہ دا حکم جڑا پردے دا واجب نور ہے اللہ سونا فرماندا یا ایھا النبی قل ازواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن قرآن حافظ بچی اللہ فرمایا ہے نبی اپنی ازواج نو بیٹیاں نو اور ونساء المؤمنین تمام مسلمانہ دی عورتوں نو فرما دیو اپنے چہرے دے اتے چادرہ پا کے رکھیں اے چہرے دا پردہ اس آیت آ گئی ایک دوسری آیت اللہ فرماندہ وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ 22 وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ فرمایا بیبیوں گھر قرار پکڑو ٹھہریاں رہو زمانہ جاہلیت دی عورتاں وانگو بے پردہ گلیاں بازاراں وچ نہ پھرو اے دوسری آیت تیسری لا یضربن بارجلہن لیعلم ما یخفین من زینتہن اللہ فرمایا بی بی دے واسطے حکم قرآن دا واضح نص قطعی بھائی اپنے گھر چار دیواری صحن وچ چل دیاں اپنا پیر زمین تے پولے پولے رکھ ہولے آہستہ تاکہ تیرے خفیہ زیور دی آواز تیری اس دیوار دے باہر تیسری آیت زیور دی آواز باہر جب زیور دی آواز رب نے جاون دیندا تے بی بی نو بغیر محرم دے کلا کرکٹ تے انگلینڈ جاون دیندا ہے ہاکی میراتھن ریس جیم خان نے ڈولے بنائی دیا کھلین کیوں ہوا کہ انڈیا نال لڑ سن میں کہا بندے مار گئے انہوں نے بی بیا لڑنا ہے بندے مار گئے چوتھی آیت اللہ فرماندہ لا تخدان بالقول فرمایا بی بی جب غیر نال تینو کلام کرنا پوے بامر مجبوری شرعی خبردار پردہ قائم روے مخاطب نال اگر غیر مارا میں کلام کر طریقہ رب دسا کی لا تخدان بالقول زبان سخت استعمال کر نرم نہ بول مات تو تیری نرمی دا فائدہ اٹھا لے باہر کو آیا خلا اسلام ہے قدم خدا دی رب نو مومن دی عزت پوری کائنات عزیز ہے رب نہیں چاہتا پوری کائنات دے مسلمان نہ دی کسے ایک دی عزت خراب ہو جائے اللہ نو بڑی عزیز ہے مومن دی عزت تا قد دیتا ہے اپنے حکام پردہ اتار کے فرمایا خبردار غیر نال کلام کرنا سخت بول بات اگر تو نرم بولی اس تیری نرمی دا فائدہ اٹھانا تیسرا شیطان وچ راہ کٹ دینے گناہ ہو جانا خبردار گھر بیٹھی ہے کو باہر آیا کھلا ہے گھر دے کی فرد دا نام پوچھتا ہے تو ٹور جا سویرے دا کلام آجو تینو کہتے کوئی نہیں اے میں مثال دے کے سمجھانا تو سویرے دا بابا ٹورنا کی میں لکھ کرنا ہوا ہن تو 10 باہر اللہ کھلو سی او زاگنا 120 دا میٹر پورا تے جے بی بی او
او آکھے فلانا ودائے تے بی بی سرو ننگی بھجی آوے تے پیرو ننگی بوہ کھولے پردہ ہٹا تے آکھے آیا کھلوتا چلو او آ جا سی ایدے گیا ودا 3-4 گھنٹہ تے میں بیٹھک دا بوہ کھلے نیا تے تو باؤ تے میں چاہ پکے نیا تے بوتل منگے نیا تے تو اسلام الحمدللہ عورت نو اتنا رتبہ اور عزت دیتی ہے جس دی گود وچ اللہ دے نبی تشریف لائے صحابی بھلی ہیں میرے غوث دی اماں توجہ ہے صحیح اختتام والے پاسے جا رہے ہیں اسلام جتنا ہے کجد ہے سید بادشاہ فقیر بیٹھے پیر شاہ دے نور شاہ انہ دے پرانے بزرگ وہ اپنی مستورات نو اگر لے جاونا نور شاہ تے خبر انہ دی سنیے او بوراں دے اندر رات نو انیریاں رات تے سفر کر دیاں اوٹھاں تے جڑے بورے ہوندے نو انہاں بیبیاں نو وچ پا کے اندر بھی برقع پردہ ہونا ہے پھر انہاں لے جانا ہے ہر پاسے مرداں ٹرنا ہے تے انج بیبیاں سید ذات دیاں بیبیاں پاکاں جانا ہے یعنی اتنا اہتمام اج بھی اعلان ہوندا بازاراں وچ بھائی بی بی نکل دیے تے کوئی بندہ غیر اس بازار وچ نہ آوے توجہ ہے سے اللہ سعادات نو سلامت رکھے میرا تک کافر اس عورت نو کٹ ہے کیوں کفر ہنیرا او دا کام ہنیرا کافر دی عورت آئی آزاد پینٹ پاوے نچے گانا شراب کئی ایسے ملک ہیں جتے لباس پونی شراب ہے سڑک تے پئین این ڈٹھیاں پئین بے ہوش ہیں تے مسلمانہ دی تاریخ ہے کوئی غوث دی امہ ہے کوئی سید مہر علی دی امہ ہے کوئی صلاح الدین ایوبی محمد بن قاسم خالد بن تاریخ اسلام دی کافر آکھے بے انہوں نے لالچ دیو پیسے دا انہوں نے سٹو بے انہوں بیبیاں کٹو خودو کھیڈن سونے دا تمغہ چھکا مرے سن چاندی دا تمغہ تے باہر جاویں مزدوری کریں تے کاروبار کریں تے جناب دفترہ جاویں تے او دے اے جڑی بہاولپور والی یونیورسٹی ہائی پنجاب 5500 دا تو آپ واقعہ سنائیں ایک مولویاں بیان دیتا ہے کہ انہاں آپ چھوڑی دیتا ہے ان آسا سچے کے کوڑے اس تعلیم اور اس رزق نالو موت عرب درجے بے ترجے سے عزت ختم ہو جائے عزت نہ رہے مسلمان دی بیٹی دی عزت جاوے لٹھی پوری کائنات عرش فرش سونے دا بن کے دے مل کا جاوے مسلمان نو گھاٹے کیونکہ عزت دا مل نہ عرش نہ فرش مومن دی عزت عرش فرش نالو اٹھی کافرہ مسلمانوں دھوکے رکھ کے آج جناب انہیں کٹ دیتے عورتوں باہر ہر میدان ایمان المسلمان ظالم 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 ظلم کر دے عورت تے اللہ کام دیتے گھر دے چولہا چلا کپڑے دھو مردے بچے باہر وہ دی عزت دی محافظ بن کے 4 دیواری ہے باؤ آپ آکھے تو مکی لا کام بائی ساڑا آپ بی بی نو آکھے تو لا گوں پٹھے جامنے کام آئی ساڑا آپ آکھا تو کر آلو لاونے کام آئی ساڑا آسا آکھا تو لا چونڈی باونی کام آئی ساڑا آپ آکھا تو پا ہمیں ترالیاں بریاں کھلین تے رشکے بھرے کھلین آپ کتے بیٹھا ہوٹل کو چاہ پکا بشیریا رنگ پیا کھڑین دے رنگ نہیں لایا پیا سکا کال تو میرے 4 پیالے پیتے نہیں میں نو ہرایا آج میں 8 پیونن تینوں میں آج تیاری نہ لایا بیٹا پھول لایا پیا ساری دیار تاش رنگ کٹ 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 تے شام نو آیا پیا روٹی پکائی ہی اللہ تینوں ہدایت دے میں لے دیتی ہے ظالم نہ بن بی بی کمزور ہے انہوں گھر ایک کام کرے بہر حالات خراب ہے نہیں بہت خراب ہے نہیں عزت جب تک تیری آنکھ دے وچ محفوظ اکھو غائب ہوئی تے گئی مڑ حکومت بھی اندے نال جج بھی اندے نال وکیل بھی اندے نال شکا پیو 1000 بندہ برادری دا کٹائرے کلی چھوڑ کٹائرے جج ہوں دی مننی ہے جی دے نال ویسے ہوں دے نال تو پہلے کھونج لے اکھ چراک اللہ دے اسلام نال میں اللہ دی قسم ہے تو بی بی دے معاملے چ اللہ دے اسلام تے چل پاؤ قیامت آ جاسی تو کدے عزت دا گھاٹا تینوں نہ اوسی 5 بندے کھڑے ہوئے اس میلاد وچ جڑے عہد کرن
کہ نبی دا ملاد ہے 5 بندے جڑے آکھن بھئی اساں دھی بہن تو نہ مزدوری کرے سوں نہ اون دی مزدوری کھو سوں اینو گھر پڑھائی سوں اساں باہر نہیں کرنا کام کاج واسطے میں اس دا متھا ویکھاں چما شاباش دیواں 5 بندے ہاتھ کھڑا کرو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری سنی مسلمان نبی دا غلام راضی ہوئے تیرے رب رحمان ہر مسلمان دے اللہ کی عبادت اللہ سونا سلامت رکھے بستہ رکھے آخری کلام ہے تقریر دے نسنا نہیں دعا ہومنی ہے لنگر شریف ہومنا ہے سید بادشاہ کلام پڑھنا صرف 1.5 سے 2 منٹ بس بات نہیں تے میں آخری سید کلام پڑھ دینا آرے پہ کھڑی تھا تقریب پڑھ دئیے آرے پہ کھڑی کشمیر دا ولی بولا یوں بے غیرت دی یاری نالو سنگ کتے دا چنگا بے شرمی دے مرغے نالو سمسا بسروں نلکے تو دھوتے پانی نال دوریے رکھ تے پٹ تے چٹنے نون مرچا سٹ تے کھم دیان میرے ڈاڈے غیرت کو الحم اے مومنٹ دی وراثت دے غیرت کافر دلے کافر بے غیرت ہے مومن سراب پائے غیرت ہے تو اللہ سونا سانو غیرت سلطان فرمایا حسن دیکھے موت تیرے پیچھے کھلی آئی ہو حسن دیکھے دلیا روڑ لیائی تو یوں دبا کے سدلا سا عمر بندے دی گزری جیوے پانی وچ نتاشا